حضرت عثمان غنی صحیح فرمینے میں کدیں گانا کا نہیں سنا کدیں جھوٹ کا نہیں بولا بلکہ جیڑا حد سونے نبی دے حد جتے میں اون حد نال کدیں اپنے اعضاء کو ٹچ کا نہیں کیتا اور تو اپنے اعضاء کو کتے پیا ٹچ کرے تیری اکھی کتے برباد تھینیاں پہ اے رات انہاں اکھی نے وچ کیڑا گند تو گیندے میں نہ پہ کدیں توبہ کیتی ہے کدیں دل کمبے کہ انہاں اکھی نے وچ سیسا پگڑا دے سکتا ویسی انہاں فحاشی اونیانی دے چیزاں کو دے خوف نہیں آندا شادی بیاہ دے موقع دے اندر آسانیاں پیدا کرنے کنجریاں کو سڑواون واسطے خسریاں کو سڑواون واسطے گند دا ماحول بناون واسطے کدیں تے ایو ماحول بناون واسطے آسانیاں پیدا کرن واسطے کوئی دین دی محفل وچ بھی کردار ادا کیتے تے کو ملیر دی شادی تے جاگا مناونا یاد آئے نبی دا میلاد تے کو یاد نہیں آئے تیری دکان نہیں چلی تیری آنکھی چوہانج نکل پئی ہے تیری کھیتی باڑی برباد تھی ہے تیری آنکھی چوہانج نکل پئی ہے تیری صحت خراب تھی ہے تیری ہانج نکل پئی ہے تیری کوئی جانوراں دے وچوں زانوراں دے وچوں کوئی ڈاند کوئی گاں مر پئی ہے تیری ہانج نکل پئی ہے تیری نماز مر گئی ہے تیری کوئی ہانج نہیں نکلی تے سویرے عدالت وچ پجنا میں پیشی دے ٹائم نہ پجے تیرا چیتا اڑ ویلے کدیں فجر دے ویلے تے اٹھی دے فجر دی نماز جماعت نال ہی پڑھی ہے سارا فکر کرو حضرت عثمان غنی ذوالنورین رضی اللہ تعالیٰ عنہ آپ نے کہیں کو حکم نہیں دیتا کہ واندے فلانے فلانے میرے جیڑا سازشی ہے حکم واندے مارو فرمایا نہیں کہیں ہوتے کچھ نہیں حتیٰ کہ 18 ذی الحج اثر دے وقت وہ آدھے آپ کو شہید کر گئے آپ زخمی ہیں حالی سائد صاحب اب کیے اتے حضرت علی المرتضی رضی اللہ تعالیٰ عنہ تشریف گئے آپ انہوں کو پھاد دے آدھے بہن کہ میرا قصاص نہ گھنے جائے میں کو شہید کیتا ہوں انہوں کو بدلہ نہ گھنے کیوں میں مدینہ پاک کے خون خرابی نہیں چاہتا ایسا کیتے بیٹھے ہیں تے سب کو ایک کوئی گال چکر ہے ایسا کتنے ان کو تکلیف آئے دیں سارے مزاج دے مطابق بندہ نہ ہوئے ایسا کتنے سازشاں کریں ساری روزی روٹی دے وچ کوئی حال تھی نہ پیا ہوئے ایسا کتنا انہاں دی سلطنت تک چکیں دے پہ انہاں والدی آخری وقت تک فرمایا نہیں میری وجہ تم مدینہ پاک خون ریزی نہ تھی حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ دی سیرت دے اندروں جیڑا ساکوں پیارا دے ستھرا سبق مل دے آپ نے ہمیشہ کدہیں کہیں دی دل آزاری نہیں کی اتنی آپ دی شان ہے اتنی آپ دی شان ہے حضرت جابر صحیح فرمینے کہ ایک جنازہ لایا گئے آپ دے سامنے کہ حضور جنازہ پڑھاؤ چاہ نماز چاہ پڑھاؤ آپ نے پوچھا کون ہے جیسا گیا فلانا شخص ہے فرمایا نہیں اندہ جنازہ میں کہنا پڑے سا کیوں اے میرے عثمان نال بغض رکھے حضرت عثمان غنی رضی اللہ تعالیٰ عنہ پوری زندگی کہیں دی دل آزاری سادہ ہی ٹائم اسا چھوٹے جائیں ایسے نا سا کچھ سمجھے نہیں بیٹا غلطی تھی ونیا کوئی مسئلہ نہیں معافی کر گنے معافی منگ گنے بدتمیزی نہ کرے اسا ایک ہاتھ اتو رکھے نے ایک مندہ کٹے تے 4 مندے کٹے نے ساکو ایک دانال کہیں پسے ایسا دانالوں کو پسے نے کہ تو ایسا مسلمان کیڑی وجہ تو مسلمان اے نماز پڑھنا اے مسجد اچ وجنا اے ٹوپی پاونا اے داڑھی رکھنا ایک انفرادی عمل ہے ان دی جزا اللہ دیسی اصل مسلمان دی حقیقت جاننا چاہتے ہیں تو ان دے نال جڑے تعلق قائم تھی نے ان دے نال جڑا تو لین دین تھی نے ان دے میں جو تو نال اعتدال کریں دے خیر خائی کریں دے اصل پہچان اون طریقے نال تھی اصلا دا کہیں کو سلام چکروں پتہ چلویں دے ہاسے دے اے بغض رکھنا لے اے سارے مال دے پچھو اے مطلب ہے او مطلب ہے خدا را فکر کرو ہی دنیا اچ کامیاب ترین سب تو معزز ترین اگر کہیں بندے دا عمل دیکھ سو قیامت علی جوار سب تو سترہ سب تو اعلیٰ مقام دے اعلیٰ درجے دے جیڑا فائز ہو سی
وہ کوئی بیا بندہ کانا ہو سی، وہ بندہ ہو سی جائیں کدہیں کہیں دی دل آزاری نہ کی، بدتمیزی نہ کی تھی ہو سی، بد اخلاقی نہ کی تھی ہو سی۔ ساری زبان تے مندھے اسا کہنا بولوں تے جھوٹ بولوں، ساکو فاش کوئی اچھی لگے، ساکو ناتے جھمنا نہ آوے، گانے ہوتے اسا جھموں، مسجد ونجن دا دل بوجھ محسوس کرے، سر ہوتے ٹوپی پامن واسطے ساکو ساڑے دل چ بے چینی دیوے کہ کوئی بوجھ رکھ کی دے، ہاں داڑھی کٹواؤنی ہوئے، فیشن کرنا ہوئے، سینہ کٹنی ہوئے، نبی پاک دی سنت خلاف کرنا ہوئے، سب کو آسانی لگے، سب کو فلم نیکنا آسان ہوئے، کہیں دی نیکی دی دعوت ہوتے ٹرنا ساڑے واسطے مشکل ہوئے، کہیں کو نماز دی جانب سڑنا ساڑے واسطے مشکل ہوئے، مجرے دی دعوت دو ساڑے واسطے ایک گال فخر رالی ہوئے۔ دسو ایو سما بندہ اپنے آپ کو مسلمان سڑواوے کیڑی صورت ہے سڑواوے؟ جے کو سود دا کاروبار دے علاوہ کوئی کاروبار نظر ہی نہیں آنا پیا، جیڑا جیندے نال لین دین کریں دے مذاق کے چھوکو مندے کڑھیں دے، جیڑا رشوت دے بغیر کوئی کام نہیں کریں دا پیا، جیندہ اٹھنا باؤنا چلنا پھرنا عادتہ ایسی ہیں کہ کوئی پتہ میں حرام میں زندگی گزریں دا پیا، لیکن رات کو والوی سکون دی نیندر کی تھی پائے، کڑھائیوں کو فکر نہیں تھی، ہاں جب لے پیسہ حد غیب تھی کہ ہوں والے کو فکر ہے، اتنی نماز ہماری پہ کڑھائی نماز دی فکر نہیں کی تھی، جیسے اللہ کیا بنا پا؟ تیری دکان نہیں چلی، تیری آنکھی چوہانج نکل پئی ہے، تیری کھیتی باڑی برباد تھی ہے، تیری آنکھی چوہانج نکل پئی ہے، تیری صحت خراب تھی ہے، تیری ہانج نکل پئی ہے، تیری کوئی جانوران دے وچوں زاناوران دے وچوں کوئی ڈاند کوئی گاں مر پئی ہے، تیری ہانج نکل پئی ہے، تیری نماز مر گئی ہے، تیری کوئی ہانج نہیں نکلی۔ دیکھو سویرے عدالت وچ پجنا میں پیشی دے ٹائم نہ پجنے تیرا چیتا اڑ ویندے، کدیں فجر دے ویلے تے اٹھی دے فجر دی نماز جماعت نال ہی پڑھی ہے، سیڑھی دے ہوتے تو نچنا پسند کرے نے، آقا دے ذکر تے کو جھومنے شرم آندی ہے، 10 پتے کتے کرمان دے کرے سے ہی شرم۔ تو گھر دے شادی بیاہ دے موقع دے اندر آسانیاں پیدا کرے نے، کنجریاں کو سڑواون واسطے، خسریاں کو سڑواون واسطے، گند دا ماحول بناون واسطے، کدیں تے ایو ماحول بناون واسطے، آسانیاں پیدا کرن واسطے کوئی دینی محفل وچ بھی کردار ادا کیتے۔ دیکھو ملیر دی شادی تے جاگا مناونا یاد آئے، نبی دا میلاد تے کوئی یاد نہیں آئے، ساری جمعار سڑکاں تے رول رول دے، موبائل تے گیمہ کھیڑ دے، تے اپنا وقت ضائع کیتے، کدیں تے اپنے آپ کو دین واسطے بھی خرچ کیتے کہ ایک بندے کو دعوت دیتی ہوئے آقا کا نماز پڑھو، آقا کا پورا کام چھوڑو۔ حضرت عثمان غنی صحیح فرمینے، میں کدیں گانا کا نہیں سنا، کدیں جھوٹ کا نہیں بولا، بلکہ جیڑا حد سونے نبی دے حد جتنی اون حد نال کدیں اپنے عذاب کو ٹچ کا نہیں کیتا، اور تو اپنے عذابوں کو کتے پیا ٹچ کرے، تیری اکھی کتے برباد تھی نہیں آمیں، دے رات انہا اکھی نے بچ کیڑا گند تو کہندے میں نہ پائے، کدیں توبہ کی دیئے، کدیں دل کمبے کہ انہا اکھی نے وچ سیسا پگڑا دے سکتا ویسی، انہا فاشی اُریانی دے چیزوں کو دے، خوف نہیں آندا، 4 فٹ مٹی اتے سٹی میں دیئے، والو تو قبر بڑھائی میں دیئے، تیرا این حبس دے اندر پکھے بند کر دوں، تیرا جی گھٹ دے، اتھے کیا بڑھ سی؟ اتھے نماز دا نور کم آسی، اتھے سونے نبی دے عشق دا نور کم آسی، اتھے حلال دا نور کم آسی۔ خدا را فکر کرو، اپنی آخرت دی فکر کرو، شان حضرت عثمان غنی تو سبق حاصل کریں گے، اپنی پوری زندگی سونے نبی دے عشق چکا، اخلاق نہ کہیں دی دل ازاری نہ کرو، انشاءاللہ ایک کم تساں چکی تے اے جہان بھی آباد تھی ویسی، او جہان بھی آباد تھی ویسی۔ اللہ تو دعائے اللہ جدی حاضری قبول فرماوے، آمین وما علینا الا البلاغ المبین، درود و سلام۔